رب ورلا ورگڑے چی مقام عظیم الشان دے آغا بوا خنزا تصیف الرحمن دے آغا بوا خنزا تصیف الرحمن دے دغوث الاعظم اثر پاکی سرگندنوائن تصوف کی لکا شاہی نقش بن غدو بے شکا مکمل عکس دا شیخ شہاب الدین دا معین الدین تعریف باندی جوندو سبحان اللہ یا دا امام ربانی نائب منافع اہل سنت والجماعت کی پابندو بے شکا با اصول کی سچا ما تریدی اہل سنت والجماعت کی پابندو نوہم لوی مقلد حنفی دا حضرت نعمان دے آغا مبارک خنزا دا سیف الرحمن دے آغا مبارک خنزا دا سیف الرحمن دے مقلد حنفید حضرت نعمان دے آغا مبارک خنزا دا سیف الرحمن دے آغا مبارک خنزا دا سیف الرحمن دے رب ورلا ورکڑے رب ورلا ورکڑے چی مقام عظیم الشان دے آغا مبارک خنزا دا سیف الرحمن دے آغا مبارک خنزا دا سیف الرحمن دا ساید ہمیشہ زمون پسر وینوائے بے شکا و منٹولو دی دد غزوان نظر وینوائے چکم وقت کلو ملاقات دا مبارک سیبا دا پا ممحغ لحظہ لکا اختر وینوائے سبحان اللہ یا کم صوفی چیوی زمون باشر عطائم دا ارچی دا گل بخا مخا اثر وی سبحان اللہ قد دوی پا غلامانو کی ہم شمارشی انشاءاللہ چی بیا آسان بمو محشر وی زکائی غلام ابن خادم ضیاء الرحمن دے آغا مبارک خنزا دا سیف الرحمن دے آغا مبارک خنزا دا سیف الرحمن دے رب ورلا ورکڑے رب ورلا ورکڑے چی مقام عظیم الشان دے آغا مبارک خنزا دا سیف الرحمن دے آغا مبارک خنزا دا سیف الرحمن دے